درود پاک ایک مرتبہ بھلا بھی ذوق نال پڑھ لینا، اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد۔ الحمد للہ، الحمد للہ ذی العزة والمجد والعلا، خالق الأرض والسماء وما بينهما وما تحت الثرى، والصلاة والسلام على سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمد المصطفى، شمس الضحى بدر الدجى صدر العلا، وعلى آله المجتبى وأصحابه الذين هم نجوم الهدى، وعلاكم ملئ أتباعه من الصديقين والصالحين والشهداء، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والعصر إن الإنسان الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. كل درود پاک محبت نال محمد وعلى آل محمد وبارك وسلم. حاضرین محترم، سامعین مکرم، اجتماع 8 محرم شریف دا شیر خود ہوتے سالانہ اجتماع، سالانہ پروگرام، سالانہ جلسہ، سالانہ محفل ذکر عظمت شہداء کربلا، مجلس بیان مصائب مظلومان کربلا، رضوان اللہ تعالی علیہ مجمعین، اثر بھائی ڈاکٹر جاوید صاحب، انہاں دے بھائی صاحبان، انہاں دے اعزہ، انہاں دے رفقائے کاروان محبت،
بہت ذوق نال، بڑے ولولے نال، بڑے شوق نال ای محفل دا، مجلس دا، جلسے دا انتظام کریندن۔ اللہ بارگاہ کرم دے اندر ایک شرف قبولیت عطا فرماوے۔ ڈاکٹر صاحب دے پیر و مرشد ڈیر اسماعیل خان تو محترم و مکرم قبلہ پیر شیر محمد صاحب زید مجدہ او بھی تشریف جنان، دیگر اہل علم، اہل نسبت، اہل فقر، اہل محبت دا وی اجتماع عظیم ہے۔ اج دی انتہائی حساس دور دے اندر، انتہائی خطرناک دور دے اندر ایمانیات اور اعتقادیات دے انتہائی پرخطر دور دے اندر اللہ تعالیٰ ایسی محافل، ایسی مجالس، ایسے جلسہ عام دے انعقاد دی توفیق عطا فرمائی رکھے۔ انتہائی پرخطر دور ہے۔ میرے جملیاں کو جڑے انتہائی سمجھدار اور ذکی لوگ ہیں وہ اشارہ سمجھ ویسن، متوسط ذہن دیا لوگوں کو سراحت کرنی کوسی کہ ہن اعتقادیات اور ایمانیات دے خزانے دے اوتے کچھ ایسے ڈاکو بھی حملہ آورن کہ جنہاں کو ایک عرصے تک اساں ان خزانے دا محافظ سمجھ دے رہے ہیں، ان خزانے دا پہرے دار سمجھ دے رہے ہیں، یا کم از کم ان خزانے دا امین سمجھ دے رہے ہیں۔ بدقسمتی نال جلے حالات بدلن، اتے کجے ہوئے جڑے پوش تے چادرہ ہیں، جڑے ویرے لتھین وچوں جڑے حقائق ظاہر تھائیں، او اے تھائیں کہ بھی سادے اندر رہ کی بھی کچھ لو، سنی سروا کی بھی کچھ لو، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ دا ورد کر کے بھی کچھ لو، یا رسول اللہ دے نعرے مار کے بھی کچھ لو، بدنصیبی نال اندروں سخت قسم دے ناسبی نکلے، جنہاں دے اندر ناسبیت دے جراثیم اتنی شدت نال رچ اور وس چکے کہ اگر انہاں لوگوں دے سامنے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے گھرانے دا، اہل بیت اطہار دا، آل آبادا ذکر کھل کے کیتا ونجے، محبت تے ذوق تے ولولے نال اپنائیت دے انداز دے وچ کیتا ونجے، وہ فوراً تو پہلے یہ فتوا لا دیں کہ جناب انہاں دا تو مذہب ہی بھی ہے، یہ تو ہین فلانے مذہب ہے۔ بد نصیبی سادی، بدقسمتی سادی، ای دور دے وچ اساں جمنا ہے، ای دور دے وچ اساں آمنا ہے۔ جڑیاں چیزاں سارے گنہگار کن اج سن دے پین، کاش انہاں چیزاں دے سنن تو پہلے اگر اساں ای جہان چوں ٹر گئے ہوں تو سارے واسطے بہتر ہے۔ بھانت بھانت دیاں بولیاں مختلف سائڈاں تو، ہن محرم شریف دا مہینہ ہوئے، محرم شریف دی 8 تاریخ ہوئے، اور اج دی اجتماع دے وچ وی اگر پیور تے خالص بغیر سجے کھبے کہیں بے تذکرے دے، اگر بالکل ہی سدھا سدھا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دا، آل آبادا، شہداء کربلا دا، مخدومان کربلا دا، مظلومان کربلا دا، اج دی تاریخ دے وچ بھی اگر ذکر خطیب نہ کرے تے دسو کڈاں کرے سی؟ واہ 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 واہ، کیا بات! این تاریخ دے اندر انہاں دہاڑیاں دے وچ بھی انہاں دین اور مذہب دیاں نام نہاد ٹھیکیداراں تو اپنی سنیت دا سرٹیفکیٹ گھنن واسطے یہ ضروری ہے کہ پہلے ارد گرد دا ذکر کر کے بیلنس برابر کرو، برتھی برابر کرو، تاکہ تورے سنی ہومن دا پک ہو بنجے، اود کن بعد ول چھے کرتے زمنن تھوڑا جیاں بے شک ذکر اہل بیت کر چھوڑو خیر ہے۔ یہ جڑے دور دے وچ اساں آئے بیٹھے ہیں یہ انتہائی خطرناک دور ہے۔ اللہ تعالیٰ ان دور دے اندر عقائد محفوظ رکھے۔ قدم قدم دے اوتے جناب اگر روو کہ فلانے مذہب نال تشبہ پیا تھیندا ہے، اگر آکھو کہ محرم دے عاشورے دے اندر شادی نہیں کرنی چاہی دی، تو اے جناب تشبہ بالروافض ہے،
یہ فلانیاں دے نال تشبہ، یہ فلانیاں نال مشابہت اختیار پہ تھی دیئے، یہ تو فلانے مذہب والیاں دا فتوی ہے، تو انہاں دا طریقہ ہے، ساڈے نزدیک تا عین دا محرم دی وچ وی شادی ہو سکدی، یہ چیز آن دے ریکارڈ ہے۔ تو میں پوچھنا چاہنا، اگر اہل بیت دی شہادت دے ایام دے وچ انہاں دے غم دے اندر رومن دے اندر روافض نال تشبہ آندے، تو کیا انہاں دی ہاڑیاں دے وچ خوش تھیمن دے اندر خوارج تے نواسب نال مشابہت نہیں آندی؟ اگر اہل بیت دے غم دے اندر ہنجو بہاون دے اندر شیعہ نال مشابہت ہے، تو میں کھل کے آکھاں ولی نا ایام دے اندر خوش تھیمن، شادیاں دے فتوے دیون، غم دی نفی کرن اور اپنے چہریاں تے خوشی تاری کرن دے اندر کیا یزیدیاں، خارجیاں، ناسبیاں تے اہل بیت دے دشمنان نال مشابہت نہیں آندی؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، بہت سدی جی گالے، اگر غم اہل بیت دے اندر رومن دی وجہ نال شیعہ نال مشابہت آندی ہے تو پھر خوش تھیون، انہاں دی ہاڑیاں دی بھی شادیاں دے جائز ہون دے فتوے دیون، اہل بیت دا ذکر کرن تو گریز کرن دے فتوے دیون، غم تو بچن دے فتوے دیون دے اندر یزیدیاں اور ناسبیاں نال مشابہت آندی ہے۔ اور کیڑی مشابہت ایسی ہے کہ جڑی رسول کو پسند ہے؟ اگر اپنے اہل سنت دے معتبر صدیاں پہلے دے محدثین یا کتاباں کو بنظر عمیق پڑھ کے دیکھو، اے تو ثابت تھیندے کہ شہادت امام حسین دے ہوتے میرے امام الانبیاء رونے ہیں، شہادت تھیمن تو، شہادت تھیمن تو نصف صدی پہلے میرا کملی والا مصطفیٰ رونے آہا، حسین دی ولادت دے نال ہی جلے شہادت دی خبر آئی ہے میرا مصطفیٰ اومے لے بھی رونا ہے، اور پھر جلے ویلے شہادت ہو گئی حضرت ام سلمہ پاک دا خواب، حضرت عبداللہ ابن عباس دا خواب، بیت المقدس دے تلو اٹھائے منجن والے پتھران دے تلے خون، آسمان دے کنارے سرخ، مین دے اندر اندھیرا، پیشی دے ٹیم تارے نظر آمنا، اہل سنت دے موتبر کتاباں دے وچ دلائل موجود ہیں کہ زمین تو گھن کے آسمان تک شہادت حسین تے غم ہی غم ہے، رسول اللہ رنن میرے کملی والے غم زدہ ہوئے، حضور دی واللیل دے زلفان دوتے کربلا دی دھوڑ ہے، حضور دی حد دے شہداء دی خون نال بھری ہوئی شیشی ہے، رسول اللہ غم زدہ ہومن، حضور مونجے ہومن، یار محبت دا تقاضا ہے جنہاں نال محبت ہوئے انہاں دے غم وچ مونجے تھی وہ، انہاں دی خوشی چ خوش تھی وہ، جنہاں دی ہاڑیاں چ رسول کائنات مونجے ہومن، جڑی تاریخ دے اندر میرے کملی والے غم زدہ ہومن، تے تو سبہ کے فتوے داغو کچھ نہیں تھیندا، کرو شادیاں، مناؤ خوشیاں، اگر مونجے تھی ویسو غم کرے سو تو فلانے مذہب نال تاری مشابہت آسی، ول میں کھل کے آکھاں اگر خوشی کرے سو تے شادیاں دے جواز دے فتوے دے کے لوکاں کو خوشی دے موقع فراہم کرے سو، پھر تاری مشابہت انہاں یزیدیاں نال ہو سی کہ جڑے امام کو شہید کر کے جنہاں خوشیاں منایا ہیں، جنہاں جشن منایا ہیں، جنہاں نے فخریہ شیر پڑے ہیں، جنہاں نے شراب کے بوتلاں پی کے اپنے عیاش سنگتیاں دے نال شہیداں دیاں سراں دے اتے دسترخوان بچھا کے جڑے یزید نے کھانے کھا دے ہیں، جڑے یزید نے اپنے مشرقین آباؤ اجداد جڑے ابو جہل ہیں، جڑے بدر دے اندر قتل تھی گئے ہیں، انہاں دا بدلہ ٹھہرایا ہا شہداء کربلا دی آل نبی دی شہادت کو، ول تو سونہ یزید اور یزیدیاں نال گڑی سی، گل سمجھ آندی کوئی نا؟ چارے اکھی کھول کے خبردار رہو، سجاگ رہو، الحمدللہ نہ سکے مسلک کول مرعوب ہیں، نہ سکے مسلک دے خوش کرن واسطے جلسے کرنے ہیں، نہ سا کو کہیں دی خوش آمد اور کہیں دی واہ واہ دی ضرورت ہے، اساں تے اے دیکھنے کہ میرے کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام سونے محبوب دی رضا کس دے وچ ہے؟ سبحان اللہ، احباب گرامی، اج اگر اہل بیت اطہار دا ذکر، نبی دی آل دا ذکر، شہداء کربلا دا ذکر کرنے ہیں تے صرف ایک کرن ساڈا طریقہ نہیں،
بلکہ صدیاں تو سارے اکابر انہاں دا ذکر کرنے ہیں اور انہاں دے ذکر کو باعث نجات سمجھ دیا ہے. اور امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ یہ پورے اسلام دے محسن ہیں، پوری انسانیت دے محسن ہیں. میرے امام علی مقام دے احسان دا قرض قیامت تک کوئی غیرت مند انسان بھی نہیں لہا سکتا اور کوئی مسلمان بھی نہیں لہا سکتا. اور فرمائے کہ امام علی مقام رضی اللہ تعالی عنہ امام عصر، عصر دا معنی ہوندا ہے زمانہ، تے میں پڑھی ہے سورۃ العصر. سورۃ العصر دا تبرکن ترجمہ اور چند نکات سماعت فرمیسو. اللہ نے قسم یاد کر کے فرمایا والعصر، میں کو قسم عصر دی. عصر تو مراد نماز عصر بھی ہے، عصر تو مراد مکمل زمانہ بھی ہے، عصر تو مراد زمانہ مصطفیٰ بھی ہے. فرمایا ان الانسان لفی خسر، بے شک انسان خسارے اور نقصان دے وچے. الا الذین آمنو، مگر او لوگ گھاٹے دے وچ کوئی نہیں جڑے ایمان والے ہیں. وعملوا الصالحات، اور جنہاں نیک عمل کیتے. وتواصوا بالحق، جڑے خود بھی حق تے قائم رہے اور جنبیاں کو بھی حق دی تاکید کیتی. وتواصوا بالصبر، جڑے خود بھی صبر دوتے گامزن رہے اور جنہ خبر دی اگھاں بھی تاکید کیتی، اگھاں بھی تلقین کیتی، او گھاٹے دے وچ کوئی نہیں. ہن ان دے وچ چار چیزاں کو ذہن دے وچ رکھ سو. ان دی ایک تفسیر اے وی ہے کہ اللہ نے فرمایا والعصر، میں کو قسم زمانہ مصطفیٰ دی. ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے دے وچ، یعنی ابو جہل گھاٹے دے وچ. الا الذین آمنو، مگر ایمان والے گھاٹے دے وچ کوئی نہیں، صدیق اکبر گھاٹے چ کوئی نہیں. وعملوا الصالحات، جنہاں نیک عمل کیتے. فاروق اعظم گھاٹے دے وچ کوئی نہیں. وتواصوا بالحق، جڑے حق تے قائم رہے اور جن حق دی تلقین کیتی. عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے گھاٹے چ کوئی نہیں. وتواصوا بالصبر، جنہاں صبر کیتا، صبر تے قائم رہے تے صبر دی اگھاں وی تلقین کیتی. میرے مولا کائنات پاک علی وانگو اے گھاٹے دی وچ کوئی نہیں. ایک قول اور ایک تفسیر اے وی ہے تے میرے پیر علی دے حصے دے وچ وتواصوا بالصبر آیا ہے. تے میں لفظ کو اگر کھولا تو بہت ساری ذہناں نیاں گرہے کھل ہوئے سن. صبر دی اعلیٰ قسم یہ ہے کہ فردیاں تالا کرو. اے کوئی صبر نہیں کہ بندہ فرد ہی نہ ہوئے، بندے دے کول جرت ہی نہ ہوئے، طاقت ہی نہ ہوئے، بندہ بالکل مویا مکیا ہویا ہوئے تے پنجابی جادے نہ پھریے تے کی کریے. صبر دی اعلیٰ شان ہے طاقت ہوئے، تمام اسباب موجود ہوئے، جرت ہوئے، وسائل ہوئے، مگر دے باوجود بھی مرضی یار کو دیکھ کے کہ بندہ پھر بھی صبر کر ونجے. یہ صبر دا درجہ اونی کو حاصل ہو سکتا ہے جڑا شیر خدا ہو. سبحان اللہ. یہ میرے جملے کو زندگی بھر یاد رکھا ہے اور میں بڑی جرت نہ لارد پیا کرے نا کہ صبر دا لفظ میرے مولا کائنات علی دی شخصیت تے بالکل فٹ آندا ہے. جنہاں دے صبر دیاں بے شمار مثالاں ہیں اور جنہاں دے صبر دا آلہ نمونہ، جنہاں دے صبر دا آلہ انعام، جنہاں دے صبر دا آلہ احسان میرے کملی والے دے خلفائے ثلاثہ دے دور خلافت دی کامیابی اے صبر علی دا انعام. سبحان اللہ، سبحان اللہ، گل سمجھ آئیے. میں اوکھی گل کی تھی، جنہاں سمجھ کے سبحان اللہ کہ انہاں دی بڑی مہربانی، جنہاں بغیر سمجھے آکھے اللہ انہاں کو سمجھن دی توفیق عطا فرمائے. اے میرے علی دا صبر ہے کہ خلفائے راشدین خلفائے ثلاثہ دا دور اگر اج سنہری حروف نہ لکھا ویندا ہے، اج اگر وہ فتوحات دا دور ہے، اگر وہ کامیابیاں دا دور ہے، اے احسان میرے پیر علی دا ہے. او ذرا قلم چاؤ، کاغذ چاؤ، انصاف کو حاضر کرو، ایمان کو حاضر کرو. میرے لجپال کملی والے تو بعد حضور دے خلیفہ راشد ہومن واسطے ذرا میرٹ لکھو. سبحان اللہ، میرٹ لکھو، لکھو انصاف نہ، بے انصافی نہیں کرنی، ظلم نہیں کرنا، زیادتی نہیں کرنی، قید حق غصب نہیں کرنا، قید حق سلب نہیں کرنا. ذرا ایمان تے ضمیر کو حاضر ناظر کر کے ذرا بڑھاؤ لسٹ حضور دے خلیفہ ہومن واسطے. تے وال اگر سمجھ ہوئے ذرا میں کو جرت کر کے دساؤ
کو میرٹ دے اندر میرا پیر علی پہلے نمبر دے خلیفہ ہومن دی وچوں کیڑی شے چ پیچھے ہے؟ سبحان اللہ سبحان اللہ، میری گل سمجھی وے؟ حضور دا خلیفہ کون ہوے؟ ماشاءاللہ او ہومنا چاہیدا ہے جڑا میرے کملی والے دے خاندان دا ہوے۔ حضور دے چارے خلفاء دے وچوں سب تو زیادہ خاندان دے اعتبار نال قریبی ہاشمی میرا پیر علی، حضور تو بعد پہلا خلیفہ وہ ہوئے کہ جڑا اسلام وچ اول ہوئے۔ میں ڈنکے دی چوڑ تے اللہ دی عزت دی قسم کر کے ہداں، اول الاسلام اول الایمان میرا پیر علی، بے شک واہ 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 واہ، بے شک ان دی نفی کوئی نہیں کر سکدا۔ اور میرٹ دے وچ حضور دا خلیفہ وہ ہوئے کہ جڑا بہادر شجاع دلیر مرد میدان میدان فتح کرن دا شہنشاہ ہوئے۔ ذرا انصاف نال تو ہر کل پوچھ دا، لا فتح الا علی، لا سیف الا ذوالفقار، شاہ مردان شیر یزدان، قوت پروردگار کونے، فاتح بدر کونے؟ سبحان اللہ، میرے کملی والے بدر دے بھی سب تو پہلے کیکو بھیجے، عہد دے اندر کون گئے؟ جد جنگ احزاب تھے یہ متحدہ محاذ، متحدہ افواج بنا کے، متحدہ فوجاں بنا کے، ارد گرد تمام قبائل تو لشکر اکٹھے کر کے، یزید دے داجا جان محترم جڑا لشکر اکٹھا کر کے مدینے دی اٹ نال اٹ وجاون واسطے جڑا حملہ آور تھین، تے عمر غزوہ احزاب دے اندر عمر ابن عبد ود جڑا ہزار دے برابر کلہ لڑن والا پہلوان ہا، جڑے ویلے خندق عبور کر کے سامنے آئے تے حل میں مبارے زندہ اعلان کیتا ہے کون ہے میرے مقابلے چاون والا؟ میں پوچھنا چاہنا اون میلے پہلے کون گئے؟ پہلے کون گئے؟ اوکو جہنم کہیں پچایا ہے؟ اور احزاب غزو خندق دی فتح دا سیرا کہیں دے سرتے ہیں؟ ذرا بولے سو، اللہ اکبر، شجاعت ہووے علی اگاں علم دا مقام آبنجے، تو میرے کملی والے فرماوے میں علم دا شہراں علی دروازے، غدیر خندو تے اعلان دا ٹائم آوے سرکار فرماوے من کن تو مولا ہو فعلیون مولا، جہاں دا میں مولا ہوں دا علی مولا ہے۔ اگر فیصلے کرن دا ٹائم آوے اقضاکم علیون دا اعلان میرے مصطفیٰ دا ہووے سرکار فرماوے تارے جو سب تو بڑا قاضی سب تو بڑا فیصلہ کرن والا علی ہے۔ ذرا انصاف نال میرٹ بناؤ، کہیں تو ڈرو نا، بھاویں کوئی چٹیاں پگڑیاں والے ہوویں تے بھاویں ساویاں والے، رتیاں والے ہوویں تے بھاویں کلیجیاں والے، پیلیاں والے ہوویں تے بھاویں نیلیاں والے، ڈرو کہیں کل نہیں، ذرا انصاف نال میرٹ لسٹ بناؤ۔ میرا پیر علی خلیفہ اول ہومن وچ کہیں پاس ہوئی پچھا نہیں، بے شک واہ واہ واہ، نعرہ چپ کر نعرہ دا موقع نہیں، توجہ فرمائے ذرا، کہیں میرٹ دے وچ میرا پیر علی پچھا نہیں، لیکن ان دے باوجود ایک نہیں دو نہیں چار نہیں، پورے 25 سال دے لگ بھگ دا عرصہ جناب علی اپنے تو بے ترے خلفاء دیاں بیعت وی کرے، انہاں دے پچھوں نمازاں وی پڑھے، انہاں دے خطبے وی سنے، انہاں دی قیادت کو وی مننے، انہاں کو مفید مشورے وی دے وے، انہاں دی خلافت دی کامیابی دے اندر اپنی تمام صلاحیتاں استعمال کرے، اپنی پوری قابلیتاں خرچ کر کے انہاں دے دور کو سنہری دور بناوے، کہ کیڑی شے علی کون کروے نہیں رہیے؟ کیا یہ تکیہ ہے؟ کیا علی دریا رہے؟ چاگو تو صحیح یار، کوئی دردے تک کمزور رہن جیڑا اللہ دا شیر ہوئے، جیڑا اللہ دا شیر ہوئے، جے کو تائید خداوندی حاصل ہوئے وہ بھی تقیہ کریں دے؟ کیا وہ بھی زمانہ سازی کریں دے؟ اے میرے علی دا تقیہ نہ، اے میرے علی دی زمانہ سازی نہیں، اے محض مصلحت نہ ہی، بلکہ علی علی ہی اون اٹھے مشیت خدا کس دے وچے، منشاء مصطفیٰ کس دے وچے، بہتری امت کس دے وچے؟ جلے علی سمجھ گئے کہ منشاء خدا وی وے، مشیت خدا وی وے، مرضی مصطفیٰ وی وے، کہ ساری عمران دی ترتیب وی وے، کہ میں چوتھے نمبر تے آونا ہے،
علی نے 25 سال صبر کر کے بابا انہوں دی خلافت کو کامیاب و کامران کر کے آلہ خلافت بنوا چھوڑے اے میرے علی دا صبر ہے تمام طاقتاں تے صلاحیتاں دے باوجود 25 سال برداشت کرنا سبحان اللہ میں کوئی پتہ نہیں میری ارد گرد کیڑیاں پارٹیاں دے لوگ بیٹھے لیکن نصیر ملت دے کرم دا صدقہ اے جملہ میں بالکل برملا آکساں اتنا سال صبر نہیں تھیندا 6 مہینے الیکشن کو مسے تھیندن تے دھرنے شروع تھی ویندن تے گو گو دے نعرے شروع تھی ویندن تے مخلوق کنٹینراں تے چڑھ ویندی اے دل سن سنن لگ ویندن احتجاج شروع ہو ویندن مختلف عدالتیں پٹیشناں دائر ہو ویندیاں رولے پے ویندن اتنا سال پرلیاں کول ہضم نہ تھی وے تے علی 25 سال صبر کیتے اے صبر علی ہے ساری صلاحیتاں دے باوجود علی ڈٹھے اللہ دی مشیت کس دے وچے میرے کملی والے دی رضا کس دے وچے این واسطے جڑے ویلے ایک شخصیت نے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی خلافت دے دور دے اندر جناب علی کو مفت مشورہ دے کے تے احتجاج دا رستہ اپنے مفادات دی خاطر کھلواون دی کوشش کیتی نا آپ نے مفاد دی خاطر اسلام کو کمزور کرن واسطے اسلام دی دیوار دراڑ پاون واسطے اسلام دی دیوار کو سٹن واسطے جناب علی دے مونڈھے تے رکھ کے بندوق چلاون دی کوشش کیتی علی تو اتنے بڑے قبیلے دا بنو ہاشم دا ابو بکر چھوٹے جری برادری دا بنو تیم دا تے تو دی بیعت کیتی گھنے کیا وجہ جناب علی فرمایا ہاں میں اید اے ڈٹھے کہ میرے کملی والے دی رضا کیڑی شے دے وچ فرمائے جلے سرکار بیمار ہیں علیل ہیں حضرت بلال اذان دیتی ہے کہ اذان دے کے دروازے رسول تے ہیں الصلاۃ یا رسول اللہ السلام علیکم یا رسول اللہ اے اللہ دے نبی نماز واسطے آؤ سلام تو ہری ذات دے اوتے کہ میرے کملی والے مصطفیٰ جلے فرمائے نا مرو ابا بکرن ونیو ابو بکر کو آکھو نماز پڑھاوے میرے پیر علی فرمائے نا میں اون ویلے نال بیٹھا ہوں میں دے ہومن دی موجودگی دی وچ سرکار فرمائے نماز صدیق پڑھاوے فرمائے جے کو میرے کملی والے اگھا کیتا ہے میں کون پیچھا کرن والا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری پلی نہیں صرف ایک شعر پڑھ سکتے کیونکہ چشتی آنا میرے حضور نصیر ملت رحمت اللہ علیہ نے حضرت بلال دا آون عرض کرن میرے نبی دا فرماون ان ترے چار چیزاں کو محاکاتی طور تے حکایاتی طور تے آپ نے ہکے شعر ہی بند کیتا ہے اگر شعر بن کے سنو تو کو شعر سنوا ماں سبحان اللہ اگر شعر بن کے سنو سبحان اللہ ہوے بھاویں بلے والے تے بھاویں تیر والے لیکن شعر میرا شعر بن کے سنو سبحان اللہ او تواری مرضی مہر جتھا مارو لیکن شعر میرے کو شعر بن کے سن سو سبحان اللہ انتخابی نشان والا شعر نا محبت دے جنگل دے شعر بن کے عشق دے صحرا دے شعر بن کے حضور نصیر ملت فرمینن سرکار بیمارن حضرت بلال عین عرض کیتی نبی کیا فرمایا سبحان اللہ نبی علیل تھے پوچھا بلال نے آ کر ارے نبی علیل تھے پوچھا بلال نے آ کر پوچھا بلال نے نبی علیل تھے پوچھا بلال نے آ کر نماز کون پڑھائے ہمیں کہا صدیق نماز کون پڑھائے ہمیں کہا صدیق خلافت شہ پتہ کی ابتدا صدیق
وفا عشق پیمبر کی انتہا صدیق وفا عشق پیمبر کی انتہا صدیق میرے پاک علی فرمائے حضور نماز کا حکم دیتا ہے صدیق واسطے تے فرمائے میں نال بیٹھا ہمیں میں اتھوں سمجھ گیا حضور میں کو نہیں فرمایا میں کو نہیں فرمایا انہاں کو فرمائے تو معلوم کہ حضور اپنا مسلح انہاں کو ڈیونا چاہو ہوں جناب علی واسطے صبر دا لفظ این واسطے آئے جو صبر تے علی تے خانوادہ علی آپس دے وچ لازم و ملزوم ہوئے اور اگر یہ پوری سورت دی تفسیر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر اگر ان پوری سورت دی ایک ایک جملے دی تفسیر کرو انہوں کربل دے سلطان میرے حسین دی شخصیت کو رکھو ریزلٹ یہ نکل سی آمنو دی وچ بھی میرا حسین شہنشاہ ہے وعملوا الصالحات دی وچ بھی میرا حسین بادشاہ ہے وتواصوا بالحق دی وچ بھی حسین مقتدا ہے وتواصوا بالصبر دی وچ بھی میرا پیر حسین رہنما ہے ای واسطے میرا حسین اپنے زمانے دا امام سبحان اللہ اور انہوں تے انہاں 14 سالاں دے وچ امت دا اتفاق ہے کہ میرے حسین دے دور دے اندر میرے حسین تو افضل اومل روح زمین تے بھی کوئی کوئی نہیں اومل روح زمین تے کوئی افضل کوئی نہیں یزید بیچارہ تا دور دور تک نظر نہیں آندا اے تا خلافت دو تے ملوکیت تا شب خون مارا گئے اور ملوکیت دی بدعت کو رواج دے کے ایکو ولی عہد بنا کے ایکو ملوکیت دا تاج سر تے پوا کے امت دا بادشاہ بنا دتا گئے یہ تا خلافت تے ملوکیت نے شب خون مارے ڈکٹیٹر شپ نے شب خون مارے ورنہ جہاں تک شخصیت دا تعلق ہے استحقاق دا تعلق ہے مقام دا تعلق ہے یزید کتھاں تے میرا حسین کتھاں سبحان اللہ واہ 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 بلکہ میں بغیر کہ خوف دے آکھاں انہاں اوصاف دی روشنی دے اندر حسین پاک نال یزید دا موازنہ کرنا وی حسینیت دی توہین ہے مقابلہ کرنا بھی حسینیت دی توہین ہے یزید کہے پاسو میرے حسین دے نال نہ نسب وچ بے شک نہ حسب وچ نہ علم وچ نہ تقوی وچ نہ کردار وچ نہ عبادت وچ نہ سخاوت وچ نہ شجاعت دے اندر کوئی آدمیت اور انسانیت دا جنے ہومن واسطے جیڑی بھی کوالٹی ہووے کہیں پاسوں جنے ہومن دی لسٹ دے اندر یزید میرے حسین دا دور دور تک بھی مقابل واہ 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 بے شک اور اگر ایک پوڑی دے کول اتو چڑھ پاؤں سبحان اللہ گواہی ہوا ہوندی ہے جڑی گھر دی ہووے باہر والے تے گواہیاں دیندے رہنے تو پتہ ہے کہ یزید دے کربلا دا کارنامہ سر انجام دیون تو بعد صرف اور صرف 2 سال تے کچھ مہینے ای دنیا دے وچ رہی ہے اوند کون بعد جڑے مر گئے یزید دا کیڑا بیٹا ہی جے کو تخت نشین کیتا گئے یزید دے بیٹے دے نام معاویہ اپنے دادے دے نام دوتے نام رکھا گئے حکومت دیتی گئی ہے بادشاہ بنایا گیا ہے ایک دی ہار دی تخت نہیں بیٹھا گوشہ نشین ہو گئے تخت آیا ہی نہیں اور پھر 40 دہاڑاں دے اندر اندر اون اعلان کیتا کہ لوگو میں کو تساں زوری نال بغیر میری مرضی دے بادشاہ بنا دیتا ہے میں کوئی بادشاہی دی وچ کوئی حلاوت کوئی نہیں کوئی مٹھاس کوئی نہیں کوئی مزہ نہیں کوئی ضرورت نہیں کوئی لوڑ نہیں اور اون دے جملہ تاریخ دی کتاباں وچ موجود ہے اون آ کے حکومت میرے دادے نے جس شخصیت نال مقابلہ کر کے اے حکومت گھنن دی کوشش کیتی ہے او شخصیت میرے دادے کولوں ایمان دے اندر اوصاف دے اندر ہر کوالٹی دے وچ میرے دادے تو اعلی ہے میرے دادے تو آلہ ہے اے اعلان کرن والا معاویہ بن یزید بن معاویہ اپنے دادے دے متعلق آخری ہے جیڑا اپنے دادے دے متعلق اور پھر آکھا ہوں دے کل بعد میرا پیو یزید اپنے کرداراں دی وجہ نال اپنے اعمال دی وجہ نال میرا پیو اج قبر دے اندر
اپنے اعمال دی وجہ نال اوکھا ہو سی، پکڑیا ہوئے ہو سی، جواب دے رہی ہو سی، اس نے جڑے ظلم و ستم کیتے اور اپنی بادشاہی دا ایرا جڑے مظالم دے رکھے۔ لوگو میں کو کوئی ضرورت نہیں حکومت دی، جاؤ تساں جانو تہاڈا کم جانے، جے کو بادشاہ بنے دیو بناؤ، میں تو اگوں آزاد کی۔ اے بھائی گھر دا اعلان ہے، اے گھر دا اعلان ہے۔ صرف اے نہیں کہ یزید میرے حسین دے مقابلے چ کچھ نہ ہے، بلکہ حسین دے والد دے مقابلے چ یزید دے والد ہے بھی کچھ کوئی نہ۔ ہاں بڑی کھلی گل ہے، حسین دے ابے دے مقابلے چ یزید دے ابا جان جناب حضرت امیر معاویہ مقابلہ علی چ کچھ نہیں۔ اگر موازنہ کرے سو، میرا پیر علی آسمان، جناب معاویہ زمین، میرا پیر علی اسلامی سلطنت کا سلطان، جناب امیر معاویہ بارڈر تے کھڑے ہوئے ایک سپاہی، اور فاضل بریلوی رحمت اللہ علیہ کی تحقیق کے مطابق میرا علی عزتان دا سچ، جناب حضرت امیر معاویہ شام دا ایک ستارہ۔ کیا بات سمجھ یار کوئی نہ، جناب علی عظمت دا سج، علی شانہ دا سورج، اندے مقابلے جناب معاویہ ایک ستارہ، تے ستارہ بھی شام دا۔ کیا بات، آئے ہائے ہائے، کہہ رسد مولا بمہرے تاب ناکت نجم شام۔ فاضل بریلوی ہدایت کے بخشے اٹھاؤ، پیارے پیارے پارے اسلامی بھائیو ذرا اٹھاؤ، خدا کے بخشش فاضل بریلوی کیا فرماتے ہیں، کہ رسد مولا بمہرے تابنا کت نجم شام۔ وہ فرمینن کہ اے مولا، اے مولا، اج اگر علی کو مولا سڈو سادن سی، یہ تو فلانی والی بولی ہے، ایویں خام خا فلانیاں کو آپ تو جنت کی ٹکٹ دیوں میں زوری نہ، اے مولا تا میرے نبی نے فرمایا، میرے کملی والے مولا فرماویں۔ اور لطف دی گل ہے بھائی ظفر خان، میرے کملی والے من کن تو مولا ہو دا اعلان کرن، تے جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیسی عظیم شخصیت، عبقری شخصیت، آفاقی شخصیت جناب علی دے سامنے آویں، لیکن ہنی اللہ کا یبنا ابی طالب قد اصبحت وامسیت مولایا ومولا کل مومن، اے ابو طالب دا چن، اے ابو طالب دا لال، تحقیق تیری سویر سویری شام این حال دے وچے کہ تم میڈا ہی مولا ہیں، ہر مومن مرد دا مولا ہیں، ہر مومن عورت دا مولا ہیں، نبی علی دے مولا ہون دا اعلان کرے، مبارکاں فاروق اعظم نے وے تو واسطے علی کو مولا سڈن فلانیاں دی بولی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ میری گل نہیں سمجھ آنی پئی ہے کوئی نہ، علی مولا جڑے علی کو مولا منے جو اچہت کرو ذرا تاکہ پتہ لگ ونجے، علی مولا، علی محبوب، علی مطلوب، علی آقا۔ واہ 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 واہ، سبحان اللہ، علی کو مولا کہیں فرمایا، سبحان اللہ، ایک شیر تو کبھی سنواما، سبحان اللہ، میں تو شہادت تا سنواونی ہے انشاءاللہ، لیکن میں چاہنا ہوں شہادت دا ایرا اے جا رکھا کہ کم از کم تو کو کشے یاد رہے اگلے سال تک۔ میرا پیر علی مولا اعلان کہیں کیتا کملی والے نے، ہن اگر عمران خان کوئی اعلان کرے، کوئی قانون بناوے، وہ افیکٹو ہو سی پاکستان دی حدود دے اندر، کوئی انڈیا نہیں مننا، افغانستان نہیں مننا، ایران عراق نہیں مننا۔ اگر وزیر اعلیٰ پنجاب اعلان کرے، وہ کہتا کا سر انداز سی پنجاب دے اندر۔ اگر خیبر پختونخوا دا وزیر اعلیٰ اعلان کرے، وہ خیبر پختونخوا دے وچ سر انداز ہو سی جے تک جہدی حکومت ہوندی ہے، تے اے اعلان کیتے میرے کملی والے، سبحان اللہ، تے حضور دی حکومت کہتا کہ، نبی دا اقتدار کہتا کہ، نبی دی رسالت کہتا کہ، بولو جے تک ہے بس اعلان اتھائی تک اثر انداز ہو سی یا کوئی نہ، اتا پہنچ سی یا کوئی نہ، جے پہنچ سی تو بولے میں کو آکھن دیو نہ، مجھے کیوں تھی دیو کہ میں آکھ چھوڑا کہ میرے کملی والے فرمایا، سن لو لوگو، سبحان اللہ، جیندا مولا میں ہاں
اوندا علی مولا جیندا مولا میں ہاں اوندا علی مولا جیندا مولا میں ہاں اوندا علی مولا جیندا مولا میں ہاں اوندا علی مولا جیندا مولا میں ہاں اوندا اے میرے کملی والے نے جو پال فرمائے جیندا مولا میں ہاں اوندا جیندا مولا میں ہاں اوندا علی مولا جیندا مولا میں ہاں اوندا علی مولا جیندا مولا میں ہاں اوندا علی مولا 14 طبقاں تک اعلان سچ دا گئے 14 طبقاں تک اعلان سچ دا گئے پیار علی دا لولوں دے وچ سچ دا گئے پیار علی دا لولوں دے سچ دا گئے میرے بھائیوں جنہاں دے لولوں دے اندر علی دے پار رچا بیٹھا ہوئے او میرے نال رل کے آگ چھوڑے سو پیار علی دا لولوں دے گئے پیار علی دا لولوں دے وچ رچدا گئے پیار علی دا لولوں دے وچ رچدا گئے پیار علی دا لولوں دے وچ رچدا گئے خالص مشک تو بابا کیا بات تیرا جسم توجہ کرے آئے خالص مشک تو ود کے نارا ہے دری ہے خالص مشک تو ود کے نارا ہے دری ہے خالص مشک تو ود کے نارا ہے دری ہے خالص مشک تو خالص مشک تو ود کے نارا ہے دری ہے خالص مشک تو ودھ کے نارا ہے دری ہے جائے محفل وچ لے سے مچدا مچدا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری واہ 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 خوش بیٹھے ہو ذرا مسکرا کے سبحان اللہ کو ایک ہوں مسکرا کے دیکھا جی ہوں دیکھ کے مسکرا من ایک مہربان تو میں ڈٹھے تھے وہ مسکرایا ہے اللہ کرے وہ مسکرا کے ڈٹھا ہوئے دیکھ کے نہ مسکرایا ہوئے ان اساتذہ کرام فرمیندر بڑا فرق ہے تزہیق و التفات میں رہنے دے امتیاز تزہیق و التفات میں رہنے دے امتیاز یوں مسکرا نہ دیکھ کے ہاں مسکرا کے دیکھ یوں مسکرا نہ دیکھ کے ہاں مسکرا کے دیکھ ایک ایک سجن میں کو دیکھے تے ول مسکراوے ایندا بیا مانے بیا ہے کہ میں کو مسکرا کے دیکھے اوندی کیا بات ہے جڑا پہلے مسکراوے تے وقت دیکھے تے جڑا پہلے دیکھے تے وقت مسکرا پوے ایندے وچ ہو سکدے مذاق ہی ہو سکدی ہے جنہاں دا ہاں ٹھر گیا ہوے انہاں دے نال گل پیا کرے نا خالص مشک تو ود کے نارا ہے تیرا غازی خان دے وچ مار کے نے کانفرنس کرے حق چار یار اللہ انہاں کو سلامت رکھے وسدے ہوویں بڑی مہربانی انہاں دی یہ سجم جو نارا سن دے آئے ہیں حق چار یار بالکل ٹھیک ہے کدے نال سارا جھگڑا کوئی نہیں لیکن ارمان لگتا ہے افسوس لگتا ہے حق چار یار دی کانفرنس ہووے تے اون دے وچ نارا حیدری تے پابندی ہووے معلوم تھیا وچ رولا کوئی بھی ہے کیا بات اے حق چار یار دا پیار نہیں اے علی دے بغض دی بھا لگی کھڑی ہے اے علی دے ذکر تو سنن دی بھا لگی کھڑی ہے اس حق چار یار دے قائل ہیں لیکن اللہ واسطے اے میرا جملہ ریکارڈ پہ ہوندا ہے میں تاں علی دا نعرہ پہ لینا جے کو حق چار دے وچ دیکھو وت وی چمکدا نظر آوے پنج تن دے وچ وی دیکھو وت وی دمک نعرہ
حیدری نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت حق چار دے وچ دیکھو ولوی چمکدا نظر آوے پنج تن دے وچ دیکھو ولوی دمکدا نظر آوے او میرا پیر علی اے او میرا مرشد علی اے اچھا آؤ ذرا تھوڑی دیر درسیات دی دنیا چ لگے جلدے ہیں اے ذرا بیزرے بزرگاں والی دنیا دے وچ پڑھن پڑھاون والی لفظ آل لفظ اہل بیت لفظ صحابیون یہ تمام فن دیاں کتاباں دے وچ غور کرو پڑھ لکھے کو نہیں جڑے تو ارد گرد جامعہ امام غزالی کھڑے ارد گرد مدارس مدرسے والیاں کو پوچھا ہے صرف کیس تا پکا کے جڑے سٹیجاں تے ودن نا انہاں کول تو کوئی حقائق نہ مل سن جڑے تڈیاں تے بہ کے دال ساگ آلو کھا کے سکیاں روٹیاں کھا کے جڑے پڑھ دے وی ہن تے پڑھیں دے وی انہاں کول پوچھو صحابیون اہل البیت آل انہاں دی جیڑے پہلو نال جس حوالے نال بھی تعریف اور ڈیفینیشن دیکھو ول ذرا ہمت کر کے انہاں تریہاں طبقیاں دے وچوں علی کو ذرا سائڈ تے کر دکھاؤ اگر کہیں دے وچ جرت ہووے تے آوے میں حاضر ہاں آل دی تعریف کرو خاندان گھر قبیلہ برادری پیروکار اہل البیت جنہ دی شان اچ آیت اتری جنہ دے دروازے تے چھ مہینے کھڑ کے میرا سرکار آیت پڑھتا رہیا وہ کون ہے علی دا گھر رے صحابی جے ایمان دی حالت اچ میرے کملی والے دے چہرے کو ڈٹھا ہووے تے خاتمہ بھی بل ایمان تھی ہووے وہ صحابی ہے ای تعریف دے وچ علی او ہے کہ تساں تے آجو نا ایمان دی حالت دے اندر جے ڈٹھا ہووے تے علی تا اونی گاہ نال لٹھے حالے علی دی ای دنیا چ پہلی نگاہ آئی علی اکھ کھولیے جناب فاطمہ بنت اسد دی جھولی چ آ کے کعبے دے دامن چ آ کے علی پہلی اکھ کھولے تے چہرے مصطفیٰ تے پووے اوے صحابی آل اہل بیت ایدی جنوں تعریف کرو اگر ضروری تھی وے تے علی کو کڈ کے دکھاؤ ایں واسطے اگر اجازت ہوے تے جملہ بھی آ چھوڑا ذرا زندہ ہو کے تھوڑا جا شوق شوق نال ایک جملہ اپنے مرشد علی دی شان وچ بھی آدھا پیاں سن ہے ذرا غور نال اے جڑا میں قصیدہ بیٹھا پڑھدا ہاں دے شعر ڈھیر سارے نے واہ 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 تے میں لکھے بھی سفر دے وچ واہ لیکن صرف ایک شعر تو کو سن ویسا جے شعر نے میں کو آپ کو بھی ذہنی طور تے وجد کرائے کیا بات کہ جناب علی دی یہ نسبت تے جناب علی دی یہ شان تے جناب علی دا اے مقام ہے واہ واہ کہ جناب علی نال سچی نسبت رکھن والا جڑا بندہ تے علی دا نام دلوں چاہے کہیں کو چڑھاون کیتے نہ چاہے کیا بات چاہے دلوں کہیں کو چڑھاون کیتے نہ چاہے اے میں اپنے مار کے کوادا ہونا بھی اذان دے نال درود و سلام سرکار دی محبت کیتے پڑھو تو کیا بات ہے جے نال علی مسیح تعالی کو اگر چوک دیون کیتے پڑھ دیو تو ول ذرا تھوڑا جا مٹھے تھائے کرو بھی اگر نال علی کو چڑھاون ہے سپیکر ہوے تو ڈبل ڈبل پڑھدے ہیں تے جے بجلی نہ ہوے سپیکر نہ ہوے ولیا اس نو پڑھ دے نے یا بھائی میں اک دو جملہ آ کے تے گاٹھے چو کڈھا ول محبت دا تقاضا اے تا نہ تھیا میں یاداں علی دا نا جڑے چاہندے تے دلوں چاہندے کہ کو چڑھاون کی تے نہیں چاہندے اے شعر نہ واسطے پیا پڑھدا سبحان اللہ پاک علی دے نا وچ اے تاثیر ڈٹھی پاک علی دے نام وچ تاثیر ڈٹھی پاک علی دے نام وچ تاثیر ڈٹھی پاک علی دے نام وچ تاثیر ڈٹھی زہر وی بن کے زہر وی بن کے جام شفا دا پچدا گئے زہر وی بن جام شفا دا پچدا گئے پیار علی دا لولوں دے وچ رچدا گئے پیار علی دا لولوں دے رچدا گئے پیار علی دا لولوں دے وچ رچدا گئے علی دے غلاموں میں قصیدہ لکھدا بیٹھا ہم میرے ذہن دے وچ کافیہ آئے کافیہ لفظ آئے اوہی نچدا
ہن رچدا پچدا مچدا بچدا اندے نال کافی آ گئے نچدا. علامہ ارشاد صاحب میں سوچا ہوں علی پاک دی تعریف وچ لفظ نچدے کو میں فٹ کیویں کرے سا بھائی ذکر علی پیا تھیندے تے نچن دا لفظ کیویں فٹ تھی سی. لیکن یقین کرو چند لمحیاں تو بعد جلے نجف دے والی نے خیرات عطا کیتی ہے نا تے جڑا شعر میں لکھے میرے اپنے ذہن ایک واری نچائے میری روح نے رقص کیتا ہے. وہ شعر تو کو سن میں نہ صرف دیکھن کیتے میرے کا میری روح نے رقص کیتا ہے یا تواری بھی چکہیں دی روح رقص کریں دی میں روح دا بیٹھا ہوں جہاں آدھا میں روح دا بیٹھا ہوں اس لفظ والا بھی غور کرا ہے ان اجازت ہے شعر پڑھا. سبحان اللہ لال شہباز کلندر بابا بھلا شاہ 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 ٹھیک مست علی دے عشق وچ نچدا گئے ٹھیک مست علی نچدا گئے ٹھیک مست علی دے عشق وچ نچدا گئے ٹھیک مست علی دے عشق وچ نچدا گئے ٹھیک مست علی دے من مسلمان ہارونی مرید شیخ منصوروں ملامت می کند خلقے او من بردار می رکھسم خوشارندی کے پا مالش کنم صد پار سائرا زہے تکلا کے من با جبا او دستار می رکھسم ٹھیک ہے مست علی دے عشق وچ نچدا ٹھیک ہے مست علی دے عشق وچ نچدا گئے چھتی پوڑی وے طبیبا نہیں تے میں مر گیا تیرے عشق نچایا کر دی تھیا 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 ٹھیک ہے مست علی دے عشق وچ نچدا گئے پیار علی دا نور دے گئے اللہ گواہ مار کا پوری توجہ کرائے میں اپنے نام کا شیر چھوڑ دیتا ہے شیر پڑھی گئے تو یاد کوئی نہیں ای جنم اچ پڑھے میں ہوں ای محفل اچ پڑھے توجہ ہے یار کوئی نہیں آپ دے ذہن دی سپیڈ ذرا گرمی دی وجہ آکھو جا سبحان اللہ یہاں میں تو یہ قصیدے کو شروع ہی ہوں شعر تو کیتا ایک واری میرے سوری تے سنگتی دی ذہانت دوتے اچھی سبحان اللہ آنکھ اچانا اللہ ہوں دی محبت تے ذوق سلامت رکھے اللہ تو عشق بھی سلامت رکھے. چلو میں ہوں مکتہ ہی پڑھ دان چاہ صدقے پیر قبلہ میری ذاتی زندگی تو جڑے واقف ہیں نا لوگ قریب والے جنہوں کو پتہ ہے کہ یہ بندے تے قاتلانہ حملے کتنے تھے ای بندے کو اغوا کرن یا کتنی کوششاں تھیں ای بندے تو 300 دودھ کیس کرامن یا کتنی کوششاں تھیں جڑے میرے قریبی ہی نو جان دین لیکن ایڈورٹائزمنٹ دا شوق کوئی نہیں الحمدللہ اپنی کوئی سیاسی دکان نہیں چمکاونی لیکن اظہار تشکر دیتا ہے عورتے تادی سے نعمت دیتا عورتے سایاں دا شکر ادا کرن واسطے اگر بندہ آکھے وقت اجازت ہے نا وقت بندہ آکھ سد ہے صدقے پیر علی دے دیکھ سیدی وی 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 ہر ہر مشکل ہر ہر مشکل موڑ تو بچدا گئے ہر ہر مشکل موڑ تو بچدا گئے ہر ہر مشکل موڑ بچدا گئے پیار علی دا نولوں دے رچدا گئے اے پیار دی داستان مکنی کہ نہیں لیکن اتنا میں کو عرض کرن لیو جناب مولا علی جیوے میرا پیر علی میرے کملی والے دے کلمے پڑھن دے اندر ہر ہر میدان دے اندر نبی دے حکم تے اگوری ہے
ایویں جیلے ہوں کملی والے دی دین تے اوکھا وقت ہے اومیلے والسابقون السابقون ای سب کتے درجے تے عمل کرے نے ہوئے میرا پیر حسین کھائے ارباب عظیمت دا امام زمانے دا امام شہیداں دا امام ولیاں دا امام عاشقاں دا امام حسین تے عشق دی عادت وی ہے عشق سوائے محبوب دے بھی اکے شے تو ڈے تھا کوئی نہیں میرا حسین ہر شے کھڑ کے لوٹیندا ہے لوٹیندا ہے لوٹیندا ہے ایک ایک شے قربان کر دیتی محبوب دی محبت دے اندر حسین انج مست ہویا کہ جیڑی جیڑی شہ درمیان دے وچ آندی گئی حسین لٹویں دا آیا ہے اکبر لٹوا چھوڑا اصغر لٹوا چھوڑا قاسم لٹوا چھوڑا ابا جیاں ویر لٹوا چھوڑا ہر شہ قربان کرا چھوڑی جیلے سارے ٹر گئے اپنی جان بچ گئی ہنی ہو دیر کیے لمحات میرے حسین کو رستے دے وچ رکاوٹ پہ دستے ہیں بھی کہڑے ویلے جان دا نظرانہ دے ساں اے رکاوٹ دور تھی سی محبوب حقیقی دے نال میرا وصل تھی سی میرا حسین مجاہد اعظم بنن دے تقاضے میرے پیر پورے کیتن حسین جہاد دا حق ادا کیتا ہے تاکہ ای کوئی نہ آکھے حسین لڑن دی پوزیشن وچ کوئی نہیں کربلا دے نو مربع میل دے ایریے دے اندر میرے حسین نے یزیدی فوج دا صفاں کو میدان چھڑوا دتا ہے صفاں پلٹا دیتیاں کہیں دی جرت نہیں تھی دی نیزے دی زد تے تلوار دی زد تے کوئی نہیں آندا دوروں تیر کھڑے مرے نے میرے حسین فرمین دے آؤ جرت نہیں تھی دی ہک مرحلے تے میرے امام نے اپنے گھوڑے کو مرتجز کو جیڑے گھوڑے تے میرا حسین سوار آئی مرتجز کو میرے حسین نے ان ایڑ لئیے کہ فوج دیاں صفاں چیر کے میرا حسین ڈائریکٹ عمر ابن سعد دے سامنے بن کھڑے فرمائے عمر ابن سعد لوگاں دے بال نہ مارا انہاں کو جہنم نہ پچوا انو دا سالار توں میں نہ این فوج دا سالار میں ہم میرے سپاہی ٹر گئے ہن میں کلاں آ ڈائریکٹ توں میں نظر تلوار نال تلوار ٹکرا میری مامی علی مقام جلے پکارے تاریخ گواہ ہے کہ عمر ابن سعد میدان چھوڑ دیتا ہے صفان دے پیچھو لک کے اپنے خیمے دے دروازے چمانج لک گئے سنگتی آنکھ ہے جواب دے ساری بیستی نہ کرا حسین پکریں دا کھڑے وعدے تو سمیں کو مرو ہی وے تو کو پتہ نہیں ہے شیر خدا دا پترے فاتح خیبر دا پترے اتحال تس ہے ترائی دی ہڑیاں دا اگر تس نہ ہوئے تا تارے جو کوئی بھی اپنی جھاتے کھڑا نہ ہوئے سبحان اللہ اتنیا قربانیاں دے باوجود اتنیا مشکلات دے باوجود اتنی پیاس اتنی تکلیف اتنی مصیبت دے باوجود میرے حسین نے جتنے تک تلوار چلائی کہیں دی جرت نہیں تھی میرے حسین دے قریب آ جلے میرا امام علی مقام تیرا نال زخمی ہو کے توجہ کرے سو میرا حسین زمین تے بیٹھا میری امام علی مقامی میں اپنی تلوار دے قبضے دوتے متھا ٹیک میرے حسین کو مدینے دے گزرے ہوئے لمحے یاد بیان نانے مصطفیٰ دے موڈیاں جا سواریاں واللیل جا زلفاں دا مہارا بنا وہاں میرے حسین کو وہ بچپن دیاں یاداں یاد پیان اینی دوران حجاب ہٹ گئے پردے ہٹ گئے فاصلے سمٹ گئے میری مام علی مقام کیا دے دیں نانے رسول دی جھولیے حسین دا سر نانے مصطفیٰ دی جھولی دے اندر حسین نے سر رکھا ہوئے لجپال کون ہے اندا نبی اپنے ید اللہ جاتھا دے نال میرے حسین نے والنج کنگی بھی کریں دے بیٹھے فرمین حسین دیر کیوں لئی میں تیرا منتظر نہ حسین درمیان دا فاصلہ ختم کر دے ذرا جلدی آ میں تیری انتظار دے وچاں حسین میں کو پتہ ہے تو تری دہاڑے دا تسیں حوض کوثر دے کنارے تے میں افطاری واسطے تیرا منتظر نہ جلدی آ میں محمد دے نال روزہ کھولیں حسین لمحات مختصر کر جلدی دے نال میرے کول آ میں تیرا منتظر امام علی مقام دیا کھل سجے کھبے جٹھا میری امام میری امام ان ارادہ کیتے اپنی قوت کو مجتمع کر کے ایک واری اٹھ دشمن دی فوج دے مقابلے دی وچ پیدل آؤں
جو ہی میرے امام ارادہ کیتا نا ایویں جو میرے حسین دیکھے میرے امام علی مقام کو اپنے اور نہر القمہ جڑی نہر دریائے فرات دے وچوں نکلدی ہے نہر القمہ دے درمیان میرے امام علی مقام دیکھن تے جناب حضرت عباس پیا نے حسن اتفاق خوش نصیب